ناظرین کرام، محرم الحرام دا مہینہ شروع ہے تو مسلمان اس ماہ مقدس دے وچ قبرستان دا رخ کرے نے۔ مسلمان قبرستان میں اس ماہ مقدس دے وچ ویسے بنیادی طور تے سانو چند گلاں دا پتہ ہونا چاہیے جڑیاں سارے واسطے ضروری ہیں۔ سب تو پہلی گل تو یہ جڑی میں گل کرن لگا یہ شاید کسا کو اوکھی لگے اس وجہ تو کہ بھائی اساں تا جی یہ پہلی دفعہ سنا ہے اور اساں تا صدیاں تو تے اتنے سالاں تو اساں یہ کام کریندے پیا سے تے تو کوئی نویں گل ہے۔ نویں گل تو خیر نہیں، گل تو وہی ہے جڑی اللہ رسول نے ساکو دسی ہے تے اج تو 1400 سال پہلے دسی گلاں وہی نے اللہ رسول دی۔ تے قبرستان دے معاملات وچ ایک تو محرم الحرام تو خیر خاص کو نہیں، کئی ایسے خوش نصیب ہیں جڑے اپنے ماں پیو تے اپنے پیاراں دیاں قبراں تے روزانہ ویندن، ہفتے بعد ویندن، جمعے نو ویندن، اور کئی ایسے نے جڑے مہینے بعد، چلو سال بعد ویندے ہیں تو ونجنا چاہیے، کیونکہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میں تھانوں منع کیتا ہے قبراں تے ونجن دا، قبرستان دا۔ بات اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سونے نبی نے، کہ ہن میں تھانوں اجازت دینا تساں قبراں دی نہ زیارت کیتی کرو، قبرستان گئے کرو، لیکن اگلی گل دا بھی پتہ ہونا چاہیے بھئی کیوں؟ وہ بھی اللہ دے نبی فرمایا بھئی قبراں دی زیارت میں اس وجہ تو اجازت لینا پی ہاں کہ تساں اتھے بن کے عبرت حاصل کرو، عبرت نصیحت۔ اتھے جلے بندہ ویندا ہے اپنے ماں پیو دی، اپنے بھیڑاں بھراواں دی، اپنے رشتہ داراں دیاں قبراں دے جڑے سارے ہتھوں ٹورے، ایک او قبراں بھی نظر آنیاں ساکو دسایا ویندا ہے کہ اے تھوڑے ڈاڈے دیے تے اے تھوڑے ڈاڈے دے پیو دیے تے اے تھوڑے فلانے دیے، تے بندے نوں عبرت حاصل کرنی چاہیے بھائی جڑے سارے ود کے ٹر گئے تے سانوں بھی اتھے آونا ہے، اساں بھی اس دی تیاری کر کے نوں۔ اصل تاں قبرستان ونجن دا مقصد ہے، دو مقصد ہیں، ایک تو دعا کرنا، ایصال ثواب کرنا، تے دوجی گل اے وے عبرت حاصل کرنا۔ تے خصوصاً معذرت دے نال انہاں دہاڑاں دے وچ بیبیاں نوں قبرستان گھن ونجنا، زالی نوں، زنانیاں نوں، عورتاں نوں، ان دا کوئی شریعت جواز کا نہیں، یعنی ان سمجھ گنوں کہ انہاں دہاڑاں دے وچ تے ونجنا ہی نہیں چاہیے عورتاں نوں، بلکہ کئی احادیث مبارکہ دا مفہوم ہے، علماء بیان کرنے بے عورت دا تے قبرستان ونجنا ویسے ہی ٹھیک نہیں، بے صبری ذات ہے تے جزا فضا کرے دیاں اتھے بن کے وین کرے دیاں رونیاں، تے جڑا مقصد ہے ایصال ثواب کرنا وا مسلماناں دا عقیدہ ہے، وہ تو گھر بہ کے بھی بندہ آکھ سکتے۔ کئی خوش نصیب تے جن جڑے روزانہ 5 ٹائم جو نماز پڑھتے ہیں، 5 ٹائم تے نماز دی ہر نماز دی آخری رکعت 2 رکعتاں 4 رکعتاں 3 پڑھتے ہیں، تے ہر نماز دی آخری رکعت دے وچوں اپنے والدین واسطے دعا منگتے ہیں، سارے مومناں واسطے، اپنا واسطے، ربنا اغفر لی والی والدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ ونجو قبرستان محرم الحرام وچ ونجو، کوئی منع کا نہیں، لیکن ایک گل یاد رکھا ہے کہ اتھے بن کے تے کوئی فضول کام اے جیاں نہ کروں کہ ثواب دی بجائے الٹا اساں عذاب گھن کے آؤں گناہاں دے وچ۔ بھئی ٹرالے بھر کے یا موٹر سائیکلاں دے تے بیبیاں نوں لد کے تے اج کل دے جڑے ایام ہیں کوئی ونجنا ضروری کا نہیں، تے بلکہ ونجنا ہی نہیں چاہیے بیبیاں نوں، عورتاں نوں تا وہ گھر راہ میں انہاں واسطے بہتر ہے اتھوں ہی اپنے ماں پیو نوں اپنا ایصال ثواب کریں۔ عورت اگر عدت ہی ہوے نا، شوہر فوت تھی ونے، گل نوں سمجھنا ہے، شوہر اگر فوت تھی ونے تے عورت دی عدت ہوندی 4 مہینے تے 10 دن، تے انہاں 4 مہینے تے 10 دناں دے وچ علماء فقہا لکھدے ہیں۔ ہن ایک مسئلہ پوچھا ویندا ہے کہ عورت عدت وچ ہوندا پیو فوت تھی گئی، ماں او بے کہ ہور شہر وچ رہندے پین تے بھئی اتھے ون سکدی ہے کہ نہیں؟ علماء آدھن اگر پیو ماں دی تعزیت واسطے نہ منجے تو بہتر ہے۔ شوہر فوت تھی گئی عدت وچ ہے تے پیو ماں فوت تھی گئی، علماء فقہا آدھن اگر نہیں من سکتی بہتر تو ہے بھئی نہ منجے، منہ دیکھن بھی نہ منجے، اتھوں تعزیت کرے، اتھوں ایصال ثواب کرے۔ تے عام حالات وچ قبرستان اج کل جڑا ماحول چلدا بھی ہے اتھے مرد بھی ہون عورتاں بھی ہون، نالے اتھے ون کے ود کھاون پیون دا اہتمام شروع تھی ویسے۔ قبرستان عبرت دی جا ہے، اتھے دسترخوان لاون دی جا نہیں، اتھے سون کے دسترخوان لاؤں تے کھانے پینے ایصال ثواب جو کرنا ہے، کھانا پینا انہاں دے ناں دا دیونے تے گھر سونا دسترخوان سجاؤں، سونا جی دسترخوان سجاؤں، بلکہ ایسا تو یہ کرے سو بھائی
طالب علم جڑے سارے مسجداں دے وچ تے مدرسہ طالب علم پڑھانا نے انہاں نوں قبرستان گن ویسو نال علماء نوں تے استاداں نوں انہاں نے بھی اتھے اوکھا کرے سو بھائی جلے سارا جو عقیدہ ہے بھائی اتھوں بھی قرآن جتھے بھی اساں ہے کہ سارے واسطے تا آسانیاں سارے واسطے تا آسانیاں اللہ تبارک و تعالیٰ نے سارے سونے نبی صلی اللہ علیہ وسلم دے وجہ تو کر کے وسیلے تو کر کے سارے واسطے تا آسانیاں پیدا کی نسا دنیا دے کہیں کونے تے بھی بہ کے اپنے پیارا واسطے دعا کروں اصال ثواب کروں پہنچ ویسے انہاں گرمیاں دے وچ تساں آپ دسو میں طالب علماں نوں قبرستان دے چکر لواؤں وہ اتھے ون کے پڑھن تے والا اساں انہاں نوں کوئی تھوڑی جی روٹی چاہ پانی کھوا چھوڑوں بس اساں قرآن دا حق ادا کر دے تے او اتھے ون کے پڑھسن کیویں اس گرمیاں دے وچ یہ بھی تساں اندازہ لا گنو تو اس تو بہتر ہے کہ سونا طریقہ ہے بھائی گھر اپنا قبرستان دی بجائے گھر قرآن خوانی کرا گنو طالب علماں نوں سرنا ہے یا گھر اساں کہیں بھی دوست احباب نوں رشتہ داراں نوں سرنا ہے گھر قرآن خوانی کروا گنو تے اتھاں ہی لنگر پانی دا انتظام کروا گنو سونا جی دسترخوان سجوں چا شوق نال لوگ اتھے پڑھسے نہیں صحیح باسے نہیں صحیح جڑا لازہ آسن تے بلا جڑا اللہ تے اللہ دے رسول دا کلام اساں پڑھسوں کو اللہ رسول دا ذکر کرے سوں اتھوں بہ کے اساں اپنے والدین نوں تے انہاں دے اصال ثواب واسطے دعا کر بھائی طالب علماں نوں جو بھیجنا اساں آپ تک نہ قبرستان ویندے نہ سال گزر ویندے ماں پیو دی قبر سنبھالن واسطے سارے کول ٹائم کہانی تے محرم الحرام آسی تو بس سارے اساں تیار ہو سو بلکہ ساریاں بیبیاں تے زنانی تیار ہو سن ایک تو بیبیاں کو نہیں گن کے وجنا ایک اتھاں دسترخوان نہیں سجاونے کھانے پینے اتھے نہیں کرواونے بلکہ گھر اصال ثواب دا اہتمام کرواونا تے دوسری گل یہ ہے بھئی قبراں پکیاں کرواونا اس تو بھی بچنا چاہیے سائڈاں جڑیاں نا قبراں دیاں بھئی قبر دی نشانی اگر مٹن دا کوئی چنتا ہوئے نا تے انہاں سائڈاں نوں کو تھوڑا بہت کو پلستر شلستر کوئی سیمنٹ ڈاونا تاکہ ساری نشانی باقی رہے تو ٹھیک ہے نہیں تو قبر پکی کرن تو بچنا چاہیے جڑا اولیاء دا مسئلہ ہے نا اللہ دے ولیاں دیاں قبراں پکیاں یا نیک لوگاں دیاں اس پاسے اساں نہ ونجوں وہ عام لوگ نہیں اللہ دے نیک بندن سارے جڑے عام قبرستان ہیں انہاں دے وچ قبراں نوں پکا نہیں کرنا چاہیے اس تو بھی بچنا چاہیے یعنی مکمل پکی کرن دا مراد ہے کہ وہ سونی یہ قبر بنا رکھوں تے نہیں اس قبرستان ایک عبرت دی جائے تے قبر نوں قبر رکھنا چاہیے ہن تو ماربل والی قبراں آ گئی میں نے ایک ویڈیو کہ دوست بھیجیے بیان دسو بھائی علامہ صاحب ہن انہاں کی کرنا وہ بڑیاں بنائیاں ماربل دیاں قبراں نا اتنے سنگے مرمر لگائے رہی سونیاں قبراں دیکھ کے بندہ حیران تھی ویندے بھئی یہ جی قبراں یعنی وہ تساں قبر دے اتنے بن کے بس وہ بنائی قبر دے اتنے بن کے رکھ رہے ہونی یہ جی قبراں بناون دا اللہ دے رسول نے منع فرمایا وہ اساں قبر جڑی ساری ہے ماں پیو دی یہ کہندی بھی وہ سارے واسطے عبرت اساں جڑا سارا مقصد ہے اساں تو انہاں دے واسطے زیادہ تو زیادہ اصال ثواب کرنا چاہیے تے باقی انہاں گلاں تو بچنا چاہیے اللہ تعالیٰ عمل دی توفیق نصیب فرماوے آمین